گناہاں وچ انج پھس جائے گی، نہ اللہ نو یاد کرنگے نہ رب دے رسول نو یاد کرنگے، پھر انہاں تے تکلیفاں، مصیبتاں، پریشانیاں، دکھ، بیماریاں، ٹینشناں انج آمن گیاں جویں ہار ٹوٹے تے موتی ڈگدے نے نا، انیاں تکلیفاں، انیاں پریشانیاں، انے دکھ اگوں پچھو آ کے انہاں نو گھیر لین گے۔ حالانکہ جے ہو جا ساڈا ذہن ہون، ہر بندہ امن دا متلاشی ہے، ہر بندے دی دل دی تمنا، دل دی خواہش، دل دی آرزو، دل دی کفیت، ذہن اور دماغ اس بات نو چاہندا ہے کہ ہر پاسے امن ہو جائے، لیکن امن سانو نظر آندا نہیں۔ اور کدی کیڑے ملک اندر، کدی کیڑے ملک اندر، کدی کیڑے ملک اندر زلزلے ہی زلزلے آ رہے نے، رب بڑیاں بڑیاں مضبوط ترین بلڈگانوں ایک منٹ چیا لا کے ملیا میٹ کر کے لوگاں نو وکھا رہے ہیں۔ لوگو تواڈے بمباں دی پاور ایک پاسے، میرا ایک واری زمین نو ہلانا ایک پاسے، کیوں؟ ان القوت للہ جمیعا، ساریاں دیاں ساریاں طاقتاں میرے اللہ دیاں نے، ساریاں دیاں ساریاں طاقتاں اللہ دیاں نے۔ اللہ اکبر۔ ترکی اندر، شام اندر، اور جڑے لوگ خبراں ویندے نے، اخبار پڑھدے نے، انہاں نو پتہ ہے کل لاہور دے اندر اچانک زمین پھٹی، زمین پھٹی، چلن والی کار وچ دنس گئی، لوگ وچ دنسے گئے۔ ایک ترکی تے شام تے عراق دی گل نہیں پیا کردا، میں تیرے لاہور دی گل پیا کرنا۔